قربان جاواں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان ہے کہ اللہ پاک نے صحیح البخاری دی حدیث ہے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ حدیث تراوی نے آپ فرما رہے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اسلام دی اساس اسلام دی بنیاد اللہ پاک نے 5 چیزاں تے رکھی. ذرا الفاظ تے غور کرنا اللہ دے نبی نے کی فرمایا. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی الاسلام علی خمس. اللہ پاک نے اسلام دی عمارت 5 چیزاں تے رکھی ہے. اللہ پاک نے اسلام دی اساس اور بنیاد 5 اعمال نو بنا دیتا ہے. اللہ دے نبی نے فرمایا سب تو پہلا فرمایا شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا سب نالوں پہلی اسلام دی بنیاد رب دی توحید دا نعرہ لگانا ہے, نبی پاک دی نبوت دا اقرار کرنا ہے. دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ نماز قائم کرنا. تیسری بنیاد اسلام دی فرمایا وَإِيتَاءِ الزَّكَاةِ زکات ادا کرنا. چوتھی اسلام دی بنیاد نبی پاک نے فرمایا والحج بیت اللہ دا حج کرنا. او یارو اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اسلام دی اساس اور بنیاد دے بارے 5ویں بنیاد بیان فرمائی اور میں صوم رمضان. اللہ دے نبی نے فرمایا 5ویں بنیاد اسلام دی اللہ پاک نے رمضان دے روزیاں نو بنا دیتا ہے. تیریاں اکھاں چ عبادت میرے بھائی تیرے مشاہدے اندر عبادت ہوئے گی, نظراں چو عبادت گزری ہوئے گی کہ ایک بندہ بلڈنگ بناوندا ہے, ایک کمرہ بناوندا ہے, ایک روم بناوندا ہے, ایدیاں 4 دیواراں بناوندا ہے تے ایک چھت بناوندا ہے. ایدا کمرہ تیار ہو گیا. اے بنیاداں 5 چیزاں تے ایک کمرہ بنان والا بناوندا ہے. ایدی چھت وچ شامل کر لو 5 چیزاں دی بنیاد ہے. پھر جا کے کمرہ رہن دے قابل ہوندا ہے, پھر جا کے کمرہ استعمال دے قابل ہوندا ہے. انجی رب العالمین نے اللہ دے نبی نے فرمایا رب العالمین نے اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھی ہے. سب نالوں پہلا اللہ پاک دی توحید دا اقرار کرنا ہے, نبی پاک دی رسالت دا اقرار کرنا ہے. اور جدوں بندہ مومن ہو جاندا ہے ظاہر بات ہے جیڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے اللہ دی توحید دا اقرار کردا ہے اور جہاناں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت تا اقرار کردا ہے. یعنی دوسرے لفظاں اندر انج سمجھ لو جیڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہوندا ہے اللہ پاک دے نبی نے دوسری اسلام دی بنیاد فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ او بندہ پھر نمازی ہونا چاہیدا ہے. پتہ ہے چلیا جیڑا بندہ کلمہ پڑھن تو بعد نماز ادا نہیں کردا, نماز تے جناب سستی کردا ہے, نماز تو غافل ہے, او دا کلمہ پڑھن دا کوئی نہیں جے فائدہ, کیونکہ انہیں اسلام دی اساس دا انکار کیتا ہے, اسلام دی بنیاد دا انکار کیتا ہے. اس واسطے جہانہ دے پیر امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرما دیتا ہے اسلام دی اساس اللہ پاک نے او دے اندر نماز نو شامل فرما دیتا ہے. اللہ میری توبہ, اللہ میری توبہ, بے نمازی دا انجام ہے تا نمازی دی شان بڑی اعلی ہے. ویکھو جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ پاک او دے کر تے رحمتاں نازل کردا ہے. جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ اونوں برکتاں عطا کر دیندا ہے. جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ او دے اندر حیا پیدا کر دیندا ہے. جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ پاک او دے رزق اندر برکتاں فرما دیندا ہے. جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ پاک
پاک او دے کردے معاملات کے اندر آسانی پیدا کر دیندا ہے. جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ پاک او دی اولاد نو او دے بڑھاپے دا سہارا بنا دیندا ہے. جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ پاک او دی اولاد نو مرن تو بعد صدقہ جاریہ بنا دیندا ہے. سبحان اللہ سبحان اللہ. باپ نمازی ہوئے بیٹا نمازی ہوندا ہے, ماں نمازی ہوئے بیٹی نمازی ہوندی ہے, استاد نمازی ہوئے شاگرد نمازی ہوندا ہے, پیر نمازی ہوئے جناب مرید بھی نمازی ہوندا ہے, مالک نماز پڑھے جناب ملازم بھی نوکر بھی نماز کا اہتمام کردا ہے. لیکن میرا تیرا معاشرہ دکھ نال اے بات کہنا چاہنا اج نہ باپ نمازی نظر آ رہا ہے, نہ بیٹا نماز پڑھتا نظر آ رہا ہے, نہ کرن دے اندر ماں نماز پڑھتی نظر آ رہی ہے, نہ بیٹیاں نماز ادا کردیاں نظر آ رہی نے, نہ مالک نماز ادا کردا ہے, نہ نوکر نماز ادا کردا ہے, نہ استاد نماز ادا کردا ہے, نہ شاگرد نماز ادا کردا ہے. آخر وجہ کی ہے میرے بھائی, ایدی ایکو وجہ میری تیری نظر اندر آئے گی تے میں تو نماز دی اہمیت نہیں سمجھے. حالانکہ نماز دی اہمیت بڑی اونچی, نماز دی شان بڑی اونچی. قربان جاواں میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد